وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا. تمام قسم دی حمد و ثنا اللہ رب العزت واسطے جس اللہ دا ساڈے تے بہت بڑا احسان اور فضل ہے کہ اللہ پاک نے سانو اپنے دین دی اپنی توحید دی سمجھ عطا فرمائی ہے. اگر اللہ پاک اپنے دین دی اپنی توحید دی سمجھ عطا نہ فرماندے نہ جانے کس کس قبر اور بوتے سامنے سجدہ ریز ہوندے. درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے کہ جس نبی مکرم نے اس دین حقہ دی خاطر بڑیاں تکلیفاں اٹھائیاں اور صراط مستقیم دا رستہ دسیا. دعا ہے کہ اللہ پاک صحابہ صحابیہ تابعین تبع تابعین ائمہ دین بزرگان دین اللہ ان سارے دیا قبراں نور دے نال منور فرمائے جنہ دے ذریعے اے دین ساڈے تکر پہنچیا اور سانو اسلام دا شرف حاصل ہویا. صاحبو اسی ساتھیو محترمہ مکرمہ معظمہ میری ماں اور بہنوں، جس مقام دی شانوں میں اس وقت تساں احباب دے گوش گزار کر چکے ہیں، اس دے اندر اللہ سبحانہ و تعالی نے بڑیاں ہی اہم اور قیمتی باتاں دا تذکرہ فرمایا. یتیمہ مسکینہ اور قیدیاں نو کھانا کھلان والے اللہ دی رضا حاصل کرنے واسطے انہاں لوگاں نال محبت کرنے والے امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے اس دنیا تے مبعوث فرمایا. 1,24,000 انبیاء دے وچوں سب تو اعلیٰ و عرفہ عظمت اور شان لے کے آئے اور اللہ پاک نے آپ دے آن دے کوئی مقاصد بیان فرمائے
جس طرح اللہ نے قرآن مبین دے اندر اعلان کر کے فرمایا ہے، اللہ فرماندے نے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ پاک نے اس آیت مبین دے اندر نبی علیہ السلام دے آن دے 3 مقصد کہ تسی لوگاں نو میری آیات پڑھ پڑھ کے سناؤ گے، وَيُزَكِّيهِمْ اور انہاں دے دلاں دا انہاں نو پاک کرو گے، تزکیہ نفس کرو گے، اور انہاں نو برائی تو دور کرو گے، وَيُعَلِّمُكُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ اور کتاب و حکمت دی انہاں نو تساں تعلیم دینی ہے۔ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اے پیغام جدو اللہ دی طرفوں لے کر کے آئے، پھر اللہ پاک نے فرمایا میرا محبوبہ وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ، سب تو پہلو جڑے تواڈے اپنے قریبی لوگ نے نا، جڑے رشتہ دار نے، انہاں نو اللہ دے دین دی تبلیغ کرو، انہاں نو توحید وال بلاؤ۔ آمنہ تے لال پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے جدو اللہ دے طرفوں اے اعلان کہ اپنے قریبیاں نو، اپنے رشتہ داراں نو، جویں اسی اکثر کہنے ہیں بھی بھائی پہلو اپنے نو سمجھا لے پھر باہر آ کے باز کریں، پہلو اپنے گھر دے اندر تے سمجھا۔ اللہ دے پاک پیغمبر اپنے سارے رشتہ داراں نو، اپنے سارے جناب عزیزاں نو، قریبیاں نو میرے آقا علیہ السلام نے دعوت تے بلایا، میرے آقا نے انہاں دا کھانا پکایا، میرے آقا علیہ السلام نے کھانے تے بلایا۔ اگر کسے نو اللہ دے دین دی تبلیغ کرنی ہوئے نا تے کھانا پکا لینا چاہیے، کھانے تے بلا کے، دعوت تے بلا کے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے اپنے رشتہ داراں نو، اے میں اللہ دا نبی بن کے آیا ہاں، اللہ نے مینوں اپنا پیغمبر بنا کے بھیجے ہیں۔ مکے دے بڑے بڑے چودھری آپ دے رشتہ دار جڑے نے ویکھ کے تے ہس پیندے نے، میرے پیغمبر علیہ السلام دیاں نہ گلاں دا مذاق اڑاندے نے۔ انہاں رشتہ داراں دے اندر میرے نبی دا چچا زاد بھائی بھی ایک ہے جیدا نام ہے حضرت علی رضی اللہ تعالی عنہ، وہ بھی انہاں رشتہ داراں دے اندر شامل نے۔ 8 سال دی عمر ایتھے بڑے بڑے تاجر تے بڑے بڑے جناب پگڑیاں والے بیٹھے نے۔ جدو میرے نبی نے یہ دین دی دعوت دیتی نا تے 8 سال دا بچہ اٹھ کے کہندا میں تواڈی گل ماننا، اے تواڈا کوئی ساتھ دیوے نہ دیوے میں علی حیدر کرار ضرور ساتھ دیاں گا۔ جدو 8 سال دا بچہ اٹھ کے میرے پیغمبر دے ساتھ دیم دا وعدہ کر دے، اے جناب ہس پیندے نے، مسکرا پیندے نے، احساس دے گا 8 سال دا بچہ انہیں کی کرنا ہے، اے کی کرے گا، انہاں نوں کی پتہ ہے اے جیڑا 8 سال دا بچہ ہے اے علی حیدر کرار تو علی المرتضی بننے والا ہے۔ 8 سال دا بچہ آمنہ تے لال دا صحابی بن جانا ہے، انہیں ایک نہ ایک دن آخری نبی دا داماد بن جانا ہے۔ اس 8 سال دے بچے نے شوہر بطول بن جانا ہے۔ حسن تے حسین
حسین دا جناب انہیں والد محترم بن جانے یار نبی الثقلین بن جانے اس 8 سال دے بچے نے فاتح خیبر بن جانے اس 8 سال دے بچے نو اللہ نے بڑیاں شاناں عطا کرنیاں نے اے جناب مسکرا پہ مزاق اڑا رہے نے جناب علی میرے پیغمبر دے چچا زاد بھائی نے 8 سال عمر حضرت ابو طالب دے بیٹے نے میرے آقا نے جناب علی نو 8 سال دی عمر تو اپنی کفالت دے اندر لے لیا والی میں تیریاں عظمتاں تے تیریاں شاناں دے قربان جاواں تیریاں کفالتاں کرن والے آمنہ دے لال نے اور تیریاں تربیتاں کرن والا اللہ دا آخری پیغمبر ہے پھر میرے آقا علم پڑھا رہے نے تے کیڑا علم نے اللہ فرمان دینے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ میرے آقا او علم جڑا اللہ نے عطا فرمایا ہے میرے آقا جناب علی دیاں تربیتاں کر دینے میرے آقا علیہ السلام جناب علی جناب دن بعد گزر دے جا رہے ہیں وقت گزردہ جا رہے ہیں اور نبی کائنات دے پیارے ایک چچا زاد بھائی حضرت علی حیدر کرار رضی اللہ تعالیٰ عنہ جڑا علی نال پیار کر دے جڑا علی نال محبت کر دے اوے علی پاک نال محبت اے میرے تیرے ایمان دا حصہ ہے علی پاک نال پیار کرنا جناب علی رضی اللہ تعالی عنہ دے نال محبت کرنا اے دا جناب اے ایمان دا معیار ہے وے اللہ دے پیغمبر فرماندے نے والذی فلق الجنۃ وبارئ النسمۃ انہ لأحد النبی الأمی الی انہ لا يحبنی الا مؤمن ولا یبغضنی الا منافق آمنہ دلال فرماندے نے جن نے علی نال پیار کیتا ہے ان نے میرے نال پیار کیتا ہے جڑا علی نال بغض رکھے گا او منافق آدمی ہے مومن علی نال پیار نہیں کر سکتا علی نال محبت کرنے والا ایماندار ہوئے گا علی نال محبت کرنے والا جناب پکا مسلمان ہوئے گا علی نال محبت کرنے والا ابو بکر نال پیار کرنے والا ہوئے گا علی نال محبت کرنے والا صحابہ دے نال محبت کرنے والا ہوئے گا جیڑا ایماندار نہیں علی نال پیار کرنے والا نہیں ہو سکتا علی نال محبت کرنے والا نہیں ہو سکتا اور علی نال محبت دا حکم کوئی عام بندہ نہیں دے رہا بلکہ علی پاک نال محبت دا حکم ربی ہے علی پاک نال محبت کرنا میرے اللہ دا آرڈر ہے آج جناب علی دی عظمت شان وے جڑا علی نال پیار کر دے اللہ دے حکم دی پابندی کر دے آمنہ دلال فرماندے نے ان اللہ امرنی یحب اربعۃ اللہ نے مینوں حکم دیتا ہے کہ میں 4 بندیاں نال پیار کراں کنیاں بندیاں نال سارے بولو کنیاں بندیاں نال 4 بندیاں نال میں محبت کرا میرے آقا علیہ السلام فرماندے نے 4 بندیاں دے نال اللہ نے مینوں محبت کرن دا حکم دیتا ہے صحابہ فرماندے نے سونیا یا رسول اللہ سمعہم لنا اللہ دے نبیوں کیڑے 4 بندے نے جنہاں نال تانوں اللہ نے پیار کرن دا حکم سنایا ہے اللہ نے پیار کرن
کرم دا حکم سنایا ہے۔ میرے آقا فرماندے نے علی منہ یقول ذالک ثلاثہ، انہاں چار بندیاں دے اندر علی بھی موجود ہے، انہاں چار بندیاں دے اندر میرا علی میرا چچا زاد بھائی جیڑا ہے وہ بھی انہاں چار بندیاں دے اندر شامل ہے۔ اللہ نے فرمایا چار بندے ابو ذر والمقداد والسلمان، حضرت ابو ذر، حضرت مقداد، حضرت سلمان، حضرت علی۔ اللہ فرماندے نے میرے نبی انہاں چار بندیاں دے نال پیار کرنا ہے، چار بندیاں نال محبتاں کرنیاں نے۔ میرے آقا علیہ السلام جناب علی نال بڑا پیار کر دے، میرے آقا جناب علی نال بڑیاں محبتاں کر دے۔ میرے آقا فرماندے علی تم میرے اہل بیت دے اندر شامل ہیں۔ پھر اہل بیت دے بارے اللہ دے قرآن نے اعلان کر کے فرمایا ہے، اللہ فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ میں انہاں دے کولوں نجاست نو دور کر لیا، پاکیزگی عطا کر دیتی ہے۔ جناب علی رضی اللہ تعالیٰ عنہ اہل بیت کے اندر شامل، اور آج کل جناب علی دے نعرے مارنے والے، جناب علی رضی اللہ تعالیٰ عنہ نو مشکل کشا منن والے، حاجت روا منن والے، اونا دا نام لے کے اونا دی محبت دی آڑ دے اندر صحابہ دیاں گستاخیاں کرنے والے، بلکہ شہنشاہ نقوی نے پچھلے دنوں دے اندر انہیں کہا میں سینہ ٹھوک کر کہتا ہوں کہ علی انبیاء سے بہتر ہے، نعوذ باللہ۔ یعنی 1,24,000 انبیاء تو جناب علی بہتر ہے، نعوذ باللہ کہہ رہے ہیں۔ جے او سینہ ٹھوک کے باطل دا اعلان کر سکتے ہیں، اسی بھی سینہ ٹھوک کے کہنے ہیں انشاءاللہ سب نالو بہتر اللہ نے بنایا تے انبیاء دی جماعت نو بنایا ہے۔ جناب علی دا اپنا مقام لیکن انبیاء نالو بہتر نہیں، انبیاء دے نالو بہتر مقام نہیں ہو سکتا۔ اور جناب علی رضی اللہ تعالیٰ عنہ جنت دی ضمانت، اتنی بڑی شان، اتنا بڑا مقام۔ میرے آقا فرماندے نے جڑا بندہ علی نال پیار کر دے، من احبانی و احب ہذین و اباہما و امہما کان معی فی درجتی یوم القیامہ۔ جامعہ ترمذی دی روایت ہے، میرے آقا فرماندے نے زبان نبوت تو میرے آقا اعلان کر کے فرما رہے ہیں، او میرے نبی دی زبان بھی او زبان ہے، وَالنَّجْمِ اِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ اپنے ناتے لال فرماندے نے من احبانی و احب عزیل، جیڑا حسن تے حسین نال پیار کر دے، و اباہما و امہما، جیڑا اینا دے امی تے ابے نال، علی تے فاطمہ تے نال پیار کر دے، کانم ایا فی درجاتی یوم القیامہ، کل قیامت دا دن ہوئے گا، او جناب میرے نالی جنت دے اندر جائے گا۔ اگر جنت میں جانا چاہتے ہو جناب علی نال پیار کرنا پائے گا، جناب علی نال محبتاں کرنیاں پین گیاں۔ جناب علی نو یہ مقام کیوں ملے آئے، جناب علی نو یہ عظمتاں کیوں ملیاں نے، جناب علی نو یہ مقام تے شانہ کیوں ملیاں نے، کیونکہ جناب علی رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے نال محبت کرنے والے، آمنہ تے لال نال پیار کرنے والے، اپنے ہر جناب کام دے اندر اللہ رو سے رسول نو شامل کرنے والے، اور مومن دی پہچان بھی ہے یہ، وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ
खियारत मिन अमरिहिम व मन यअसिल्लाह व रसूलहु फक़द ज़ल्ला ज़लालन मुबीना। मोमिन मरते मोमिना औरत दी शान वे जिथे अल्लाह ते अल्लाह दा हुक्म आ जांदा फिर अपनियां मर्जियां नहीं करदा। अल्लाह फरमांदे ने वा मिनन नासी मन यत्तखिज़ु मिन दूनिल्लाह अंदादन युहिब्बूनहुम कहुब्बिल्लाहि वल्लज़ीना आमनू अशद्दु हुब्बन लिल्लाहि वलौ यरल्लज़ीना ज़लमू इज़ यरौनल अज़ाब अन्नल कुव्वत लिल्लाहि जमीआ। ओए बाज़ लोग ऐसे ने जेड़े अल्लाह दे नाल शरीक बना के उन्हां नूं अल्लाह दा दर्जा दे देंदे ने। बाज़ लोग ऐसे ने जेड़े अपने अल्लाह नाल प्यार करदे ने, अपने अल्लाह नाल मुहब्बतां करदे ने। ते जनाब अली भी उन्हां दे अंदर ने जेड़ा अल्लाह नाल प्यार करने वाला है, जेड़ा आमिना दे लाल नाल प्यार करने वाला है। एवें ते अल्लाह ने इन्हां दे बारे नहीं फरमाया इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबा अनकुमुर रिजसम अहलल बैत व युतहिरकुम तत्हीरा। मैदान बदर दे अंदर 313 मेरे नबी दे यार और अगे 1000 दा लश्कर। उतैबा बिन रबिया एक काफिर दा मुकाबला हजरत अली रजी अल्लाह, कितने बहादुर सन हजरत अली रजी अल्लाह तआला अन्हो दे नाल। हजरत अली ने मिनटा सेकंडा दे अंदर इस काफिर नूं पछाड़ दिता। और जदों मेरे आका ग़ज़वा खंदक दे मौके आते अमर बिन अब्दे वुद बहुत बड़ा बहादुर, बड़ा सिपा सालार ललकार दे मुसलमानां नूं कहंदा आओ कोई है मेरे मुकाबले दे अंदर। जनाब अली फरमांदे ने सोहणिया जरा मैनू इजाजत दिओ ना इहदा मुकाबला मैं करना। मेरे आका फरमांदे ने अली बैठ जा। वो दोबारा फिर कहंदा मैं सुनिया तुहाडा ईमान है जेड़ा शहीद हो जाता जन्नत च चले जाता, तुहानू लोड़ नहीं जन्नत दी। जनाब अली फिर खड़े हो गए, कहंदे ने सोहणिया इजाजत दिओ मैं इस बेईमान का मुकाबला करना। मेरे आका फरमांदे ने अली बैठ जा। तीसरी मरतबा फिर मेरे आका फरमांदे ने अली ए फड़ मेरी तलवार ते एदा मुकाबला कर। हुण जनाब अली रजी अल्लाह तआला तलवार आमिना दे लाल मुहम्मद दी सल्लल्लाहु अलैहि। मेरे आका ते छड़ी दे दी सी ना साहबी नूं कि छड़ी फड़ ले, अल्लाह ने छड़ी नूं तलवार बना दिता सी। ओए ते फिर तलवार है इंज करके अमर बिन अब्दे वो जनाब अली दे सामने आंदा। जनाब अली फरमांदे ने मैं सुनिया तेरे अगे 3 गल्लां रखियां जान ते तू मन एक मन लेना कि मुसलमान हो जा। कहना मुसलमान नहीं होना। जनाब अली फरमांदे ने फिर वापस टुर जा। कहना वापस भी नहीं जाना। फिर मुकाबला कर, कहना मुकाबला करांगा। कहना जे वापस चला गया ते मैनू मक्के दियां औरतां ताने मारन गियां। जनाब अली कहंदे ने ओए अमर बिन अब्दे वुद जे तू वापस चला गया ते मक्के दियां औरतां दे ताने तो डरना। जे मैं तेरा सर कलम ना कीता ते जन्नत दियां हूरां ताने मारन गियां। वाली मैं तेरी बहादुरी ते जुर्रत ते कुर्बान जावा। जनाब अली रज़ी अल्लाह तआला अन्हु इंज करके तलवार चुकी है। इधरों मेरे आका इंज करके अपने अल्लाह दे सामने दुआवां शुरू कर देंदे ने। हुण बंदा लड़दा होए ते आमिना दे लाल दुआवां करदे होण, ओ पैगंबर दुआवां कर रहा होवे लक़द मन्नल्लाहु अलल मोमिनीन इस बासफीहिम रसूलम मिन अनफुसिहिम यतलू अलैहिम आयाति व युज़क्कीहिम व युअल्लिमुहुमुल किताब वल हिकमा व इन कानू मिन क़ब्लु लफ़ी ज़लालिम मुबीन।
میرے آقا دعا کر رہے ہیں اللہ اگے فلاں صحابی بھی کھو لیا فلاں بھی ٹر گیا اے میرے سونے ربا ویکھی میرا ویر علی ہے جنوں میں آپ دیاں کفالتاں کیتیاں نے جنوں آپ محنتاں دے نال پالیا پوسیا ہوئے اللہ دی قسم ہے او دے نال بڑیاں محبتاں ہویا کر دیاں نے میرے آقا نے 8 سال دی عمر تو لے کر کے جناب علی نو اپنے انہاں سونیا ہاتھاں دے نال روٹی دے لقمے بھی کھلائے ہوں گے میرے آقا نے علی نال بڑا ہی پیار کیتا ہوئے گا بڑیاں محبتاں کیتیاں ہون گیاں رضی اللہ تعالیٰ عنہ دے نال انج کر کے جناب علی نے تلوار چکی ہے عمر بن عبد وہد جسم دے 2 ٹکڑے کر کے رکھ دیتے نے انہاں مومناں نے نعرہ تکبیر مارے ایڈا بہادر علی ہے اے میرے نبی دے داماد مصطفیٰ اے شوہر بطول رضی اللہ تعالیٰ عنہ وہ جناب علی اتنے بہادر تے اتنے قوی سن میرے آقا علیہ السلام خیبر دے 9 قلعے سن 8 قلعے فتح ہو گیا تے میرے آقا فرماندے نے اے میرے صحابہ جڑا 9واں قلعہ فتح نہیں ہو رہا کل میں صبح ایک بندے نو جھنڈا عطا کراں گا صحیح البخاری دے اندر میرے آقا فرماندے نے میں ایک جھنڈا دیاں گا جیڑا بندہ او جنوں میں جھنڈا دیاں گا او اللہ نال بڑا پیار کردا ہے اللہ دے رسول نال بڑا پیار کردا ہے اللہ تے اللہ دا رسول او دے نال بڑا پیار کردا ہے او دنیا دے لوگ جس علی نال اللہ تے اللہ دا رسول پیار کرے میں کون ہوں او دے نال بغض رکھنے والا کیڑا کلمہ گوئے جڑا علی نال پیار نہیں کردا کیڑا کلمہ گوئے جڑا علی نال محبت نہیں کردا کیڑا مسلمان نے جڑا علی دے نال نعوذ باللہ بغض رکھدا ہے جناب علی رضی اللہ تعالیٰ عنہ جدوں میرے آقا نے اعلان فرمایا ساری رات صحابہ بڑے بے چین کہ شاید جھنڈا مینوں مل جائے شاید جھنڈا مینوں مل جائے صبح ہوئی نا میرے آقا فرماتے نے این علی ابن ابی طالب اوے علی کتھے وے صحابہ فرماتے نے سونیا علی دیاں اکھاں دکھ رہی ہیں اپنے خیمے دے اندر نے فرمایا بلاؤ ہن جڑا مشکل کشا ہوئے او دیاں اکھاں دکھ دیاں او بولو مشکل کشا دیاں اکھاں دکھ دیاں اوے جو حاجت مند خود ہووے او نہیں حاجت روا ہندا او جنوں خود مشکل آیاول او نہیں مشکل کشا ہندا این کر کے جناب علی نو بلایا ہے میرے آقا اپنا لعاب دہن میرے آقا علیہ السلام این کر کے جناب علی دیاں اکھاں دے اندر لاندے نے جناب علی فرماندے نے این نبی پاک دا لب لگا میریاں اکھاں دے اندر انجل محسوس ہویا جویں میریاں اکھاں کدی دکھنیاں ہی نہیں آئیاں میرے نبی دا لب میرے نبی دا تھک اینیاں برکت والا ہے میرے نبی دے تھوک دے اندر اللہ پاک نے شفاواں رکھ چھڑیاں نے آج کل دے مولویاں تے پیراں دے تھوک دے اندر وباواں میرے نبی دے تھوک دے اندر شفاواں نے میرے آقا فرماندے نے اے علی جھنڈا لے لے فوج نال تے خیبر دا قلعہ فتح کر جناب علی رضی اللہ تعالیٰ عنہ گئے نے ان کر کے جناب مرحبا جیڑا اپنے آپ نو جناب بڑا بہادر تے بڑا قوی سمجھدا ہے میرے آقا فرماتے ہیں علی اگر تیری تبلیغ نال ایک بندہ مسلمان ہو جائے سرخ اونٹاں دے نالوں بہتر ہے جناب علی فرماندے نے سونیا انہاں کافراں نو انہاں ٹھوکاں گا انہاں ماراں گا انہاں نو انہیاں ضرباں ماراں گا جب تک مسلمان نہیں ہو جان گے میرے آقا فرماندے نے علی پہلو دین دی دعوت دینی آ ایک بندہ بھی رائے راست تے آ گیا سرخ اونٹاں دے نالوں بہتر ہوئے گا این مرحب تے نال جدوں آمنا سامنا ہویا ہے تے مرحب کہندا ان اللذی سمیدنی اے بڑا بہادر سمجھدا اپنے آپ نو کہندا شاک صلاحی بطل مجرب اے
وَإِذَا الْعُرُبُ أَقْبَلْتُ تَلَهَبُونَ کہندا میری ماں نے میرا نام مرحب رکھے ہے اور دنیا میں نو جان دی ہے میری بہادری رو. یہ دے اشعار سن کے جناب علی کہندے نے ان الذی سمیتنی حیدرا. او مرحبا میری ماں نے میرا نام حیدر رکھے ہے جڑا جنگل دے شیر دی طرح دھڑدا ہے. سمیتنی حیدرا کلیس غابت کری المنظرون فیہم بالسائی کہیل سندرون. اور مرحب میری ماں نے میرا نام حیدر رکھے ہے تے میں جنگل دے شیر دی طرح دھارنا وا. کہندے نے میں ایک سا دے برابر زیادہ دینا یعنی جڑا اٹ مارے میں بدلے دے اندر پتھر مارنا وا. جناب علی رضی اللہ تعالی عنہ ادھر میرے آقا اپنے ان کر کے رحمت والے ہاتھ اٹھا کے دعا کر رہے ہیں. میرے آقا ان کر کے کامیابی دیاں دعاواں کر رہے ہیں. اور جتھے آمنہ دے لال دعاواں کرن تے جناب علی نو جھنڈا میرے نبی نے دیتا ہوئے ان کر کے جناب علی رضی اللہ تعالی عنہ مرحب دے مقابلے دے اندر جدو ان کر کے پہلی سر ماری ہے تے مرحب نو جناب جسم دے دو ٹکڑے کر کے رکھ دیتے نے. میرے آقا علیہ السلام نے جھنڈا دیتا سی قلعہ فتح ہو گیا. اے جناب علی میرے آقا نال بڑا پیار کر دے اینے بہادر تے قوی دنیا من گئی جدو ویکھیا مرحب نو مارن والا کون ہے قتل کرن والا کون ہے. این کر کے جناب علی نو ملن آئے نے تے جناب علی سکیاں روٹیاں پانی جو پھین کے کھا رہے ہیں تے کچی اٹ سرانے رکھی ہے. انہاں کہا اے علی جنہیں مرحب نو مارے ہے پتلا جا جسم. جناب علی فرماندے نے جنگاں جسمانی قوت نال نہیں لڑیاں جاندیاں بلکہ ایمانی قوت نال لڑیاں جاندیاں نے. ایمان ہوئے تے دشمن دا مقابلہ ہوندا ہے. اور میرے آقا علیہ السلام نال جناب علی کتنا پیار کر دے. ایک دن حضرت سہل بن سعد رضی اللہ تعالیٰ عنہ دوڑے آئے. ہاں ایک آدمی حضرت سہل دے کول دوڑے آیا کہندا ہے مدینے دا گورنر جناب علی نو برا پیا کہندا ممبر تے کھڑا ہو کے. جناب سہل کہندے نے بھی کی ہویا ہے؟ کہندے نے وہ کہہ رہا ابو تراب وہ مٹی والیا مٹی والا مٹی دا باپ جناب علی نو کہہ رہے نے تے نبی دا یار حضرت سہل بن سعد مسکرا پہ وہ کہندے نے اے نام تے علی نو پیارا ہی بڑا لگدا ہے. انہاں کہا کیویں؟ انہاں کہا ایک دن نبی علیہ السلام گھر آئے تے پیاری بیٹی حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ کوئی آقا پوچھنے فاطمہ این ابن امی کا اور تمہارے چچا دا بیٹا کتھے وے؟ فرماندیاں نے سونے باہر نکل کے نے لگدا مسجد نبی دے اندر گئے نے تے جناب علی نا کچی زمین تے مسجد نبی دے اندر لیٹے نے تے جسم سارا مٹی دے نال لبڑیا ہے. میرے آقا فرماندے نے کم یا ابو تراب اے مٹی دے مٹی والے اٹھنا ذرا. جناب علی فرماندے نے مینوں اے نام ایڈا پیارا لگا مینوں اے اینا محبت والا نام لگدا سی میرا دل کردا سی مینوں جیڑا بھی آواز مارے اس نام نو لے کے آواز مارے تاکہ نبی دے نال میری محبت لوگاں تک عیاں ہو جائے. اتنا پیار کرتے میرے آقا علیہ السلام. جدو ہجرت کر کے مدینے پہنچے نا تے میرے آقا نے جوڑے جوڑے بنا دیتے سارے ایک مہاجر تے ایک انصار تے جناب علی ایک سائیڈ تے کھڑے نے سارے جوڑے جوڑے بندے جا رہے نے تے جناب علی پریشان نے کہ مینوں کسے نال بھی نہیں جوڑیا. تے جناب علی فرماندے نے سونیا مینوں کسے نال نہیں جوڑیا. میرے آقا فرماندے نے علی انت اخی فی الدنیا والآخرہ
انت اخی فی الدنیا والآخرہ، علی تو میرا دنیا تے بھی پائی ہے، علی تو میرا جنت دے اندر بھی پائی ہے، علی میں تینوں اپنے نال رکھنا ہے، والی میں تیری عظمت شام دے قربان جاواں۔ سارے جھوڑے جھوڑے بنا دیتے نے، جناب علی دا نمبر آیا ہے، آمنہ تے لال نے اپنے نال لالے ہیں۔ پھر میرے آقا علیہ السلام فرماندے نے غزوہ تبوک تینج کر کے میرے نبی تے یار جا رہے نے، میرے آقا فرماندے نے علی تو گھر رہنا ہے، عورتاں دا خیال رکھنا ہے، بچیاں دا خیال کرنا ہے، انہاں بزرگاں دا خیال کرنا ہے۔ جناب علی فرماندے نے سونیا میرا دل کردا ہے میں تو اڈے نال میدان جنگ دے اندر جا کے لڑاں، میں بھی اپنی بہادری تے جوہر دکھاواں۔ میرے آقا فرماندے نے ولا ترضا ان تکون منی بمنزلۃ ہارون من موسیٰ الا انہ لیس نبی بعدی۔ اے علی تو اس بات راضی نہیں جنہیں جناب موسیٰ علیہ السلام دے نال جناب ہارون انہوں اپنا بھائی نائب بنا کے گئے سن، میں تینوں اپنا نائب بنا کے جا رہے ہوں۔ آمنہ تے لال جناب علی نو نائب بنا کے جا رہے ہیں، نالی میرے آقا فرماندے نے ہارون تے اللہ نے نبوت دیتی سی، لیکن علی لیسا نبی بعدی، میرے بعد نبی کوئی نہیں، لیکن میں تینوں اپنا نائب بنا کے جا رہے ہیں، اپنا تینوں میں نائب بنا کے گھر دے اندر چھڑ کے جا رہے ہیں۔ پھر میرے آقا صحیح البخاری دے اندر فرماندے نے انت منی وانا منکا، علی میرے وچوں ہے تے میں علی دے وچوں ہم، علی میرے وچوں ہے تے میں علی دے وچوں ہم۔ پھر میرے آقا فرماندے نے من کنتا مولا فعلی مولا، جیدہ علی مولا او دا جیدہ میں مولا او دا علی مولا۔ مولا دا مانا دوست ہے، جیدہ میں دوست او دا علی دوست ہے، جیدہ علی دوست ہے او دا میں دوست ہم۔ ایک تھوڑی گل نہیں، تھوڑا مقام نہیں، میرے آقا علیہ السلام فرماندے نے من عزا علی فقد عزانی، جنہیں علی نو تکلیف دیتی ہے انہیں میں محمد نو تکلیف پہنچائی ہے، جنہیں علی نو دکھ دیتا ہے انہیں میں محمد نو دکھ پہنچایا ہے۔ میرے آقا علیہ السلام او یارو جناب علی نال اتنا پیار کر دے سن کہ جناب فاطمہ دا نکاح جناب علی نال کر دیتے ہیں۔ اپنی پیاری بیٹی جنہوں میرے آقا اپنے دل دا ٹکڑا کیا کر دے، جیدی پیشانی میرے آقا اٹھ کے بوسا دیا کر دے۔ صحابہ فرماندے نے جناب فاطمہ ازواج مطہرات فرماندیاں نے کہ جناب فاطمہ جی تو چل دیاں ہوں دیاں آپ دی ٹور آمنہ دے لال محمد نال مل دی سی، یعنی جناب فاطمہ دی چال اپنے ابا جی نال مل دی سی۔ تے نبی علیہ السلام نے اے نہیں دیکھیا میرا ویر علی بڑا جناب غریب ہے، بڑا کمزور ہے، لیکن محبت عالم ایسی جناب علی دے نال جدو رشتہ طے ہویا نا تے میرے آقا فرماندے نے فاطمہ کتے میرے علی نو پریشان نہ کرے۔ والدین دے گھر دے اندر بیٹیاں بڑے ناز و نام نال پل دیاں نے، کسی ایسا سوال کر کے میرے علی نو پریشان نہ کری۔ ابو جہل دی بیٹی مسلمان ہو گئی، جناب علی فرماندے نے میں ابو جہل دی بیٹی نال شادی کرنی ہے۔ جناب فاطمہ نے جا کے ابا جی نو شکایت کی تھی کہ محمد دی بیٹی تے ابو جہل دی بیٹی ایک گھر دے اندر کٹھیاں نہیں رہ سکدیاں۔ میرے آقا فرماندے نے علی فاطمہ دی برابری تے جن نے مینو دکھ پہنچایا، میری بیٹی نو جن نے دکھ پہنچایا میں برداشت نہیں کردا۔ جناب علی فرماندے نے سونیا تساں کہہ دیتا تے علی نے تسلیم کر لیا، نہیں آئے گی فاطمہ دی موجودگی دے اندر ابو جہل دی بیٹی۔ تے جناب فاطمہ جدو رخصتی دا وقت آیا نا تے دیوار نہ لگ کے نا تے رو رہیاں نے، ہائے ہائے پوچھو نا ماپیاں نو جدو بیٹیاں نو کرو رخصت کری دے تے کتنا اوکھا ٹائم ہوندا ہے، باپ بڑا غریب ہوندا ہے،
تے بیٹی دے سر تے جدوں کنبدا ہاتھ رکھدا ہے نا تے کہندا پترا دنیا دیاں ساریاں چیزاں میں تینوں مول لے کے دے چھڑیاں نے اپنی ہمت تو ود کے قرضے چک کے اگر مینوں پتہ چل جائے نا فیصلہ آباد دی فلاں دکان تو تیرے نصیب مل جانے نے میں وہی مول لے کے تینوں نال ہی دے دیندا او بڈھا بابا روندا تے میرے آقا ادھروں بیٹی دی جدائی دا کام ہے ہائے ہائے آقا فرماندے نے فاطمہ کیا علی دی غربت دی وجہ تو رو رہی ہے فرمایا نہیں ابا جان آج مینوں اپنی ماں ختیجہ یاد آ گئی ہے ہائے ہائے سینے سے لگا کر کہا کرتی تھی ماں مجھ کو سینے سے لگا کر کہا کرتی تھی ماں مجھ کو تو لال ہے نہ ستایا کر مجھ کو پچھتائے گا ایک دن جب میں چلی جاؤں گی پچھتائے گا ایک دن جب میں چلی جاؤں گی نہ چاہتے ہوئے بھی اکیلا چھوڑ کر چلی جاؤں گی زمانہ دکھائے گا گرمی کی شدت تجھ کو زمانہ دکھائے گا گرمی کی شدت تجھ کو یاد کر کے روئے گا تو پھر مجھ کو مدت سے میری ماں نے سینے سے نہیں لگایا مدت سے ماں میری نے سینے سے نہیں لگایا اب سو گئی خاک میں جب کچھ کہنے کا وقت آیا اللہ جنہ دیاں ماما چلے گئیاں نے انہ دیاں ماما دیاں قبروں نو جنت دا باغ بنا دے اچھی آمین کہہ دیو اللہ جنہ دے والدین زندہ نے اللہ صحت والی ایمان والی اللہ لمبی زندگی عطا فرما دے اللہ انہوں نے صحت والی ایمان والیاں لمبیاں زندگیاں دے دے تے میرے آقا فرماندے نے فاطمہ کیوں رو رہی ہے تے جناب فاطمہ کہندیاں نے ابا جان میں علی دی غربت دی وجہ تو نہیں رو رہی میں تے اپنی ماں ختیجہ نو یاد کر کے رو رہی ہاں ہائے اللہ میں قربان جاواں تے میرے آقا دیاں اکھاں ڈل پیندیاں نے میرے آقا فرماندے نے فاطمہ یاد تے مینوں بھی بڑیاں آندیاں نے پر ایک گل یاد رکھی علی نو کتے پریشان نہ کر دیویں ایک دن جناب فاطمہ نال علی ناراض ہو کے چلے جاندے نے میرے آقا فرماندے نے فاطمہ اگر ایسے حالت اندر تو دنیا تو چلے جاندی تیرا خامن تیرے تے ناراض ہوندا ہے میرا علی تیرے تے ناراض ہوندا ہے میں تیریاں سفارشاں نہ کر سکدا میرے آقا جناب علی نال اینا پیار کر دے میرے آقا جناب علی دے نال انیاں محبتاں کر دے میرے آقا نے اپنی زبان نبوت تو اعلان کر کے فرمایا ابو بکر فی الجنہ و عمر فی الجنہ و عثمان فی الجنہ و علی فی الجنہ و طلحہ فی الجنہ و الزبیر فی الجنہ میرے آقا نے عشرہ مبشرہ صحابہ 10 صحابہ نو جنتیاں بشارتاں دیتیاں نے وعلی فی الجنہ میرا
علی جنتی ہے، میرا علی رب دیاں جنتاں دا مہمان ہے، میرا علی رب دیاں جنتاں دا مہمان ہے۔ کیڑا علی ہے؟ کون علی ہے؟ کون علی ہے جیدے نال میرے آقا اینا پیار کر دینے، اینیاں محبتاں کر دینے؟ سید قطب الدین شہید نے اپنی کتاب اسلام نے عدل اجتماعی وہ دے اندر ایک واقعہ نقل کیتا ہے کہ جناب علی رضی اللہ تعالیٰ نو مزدوری کر کے آمدے نے، مزدوریاں کر کے آمدے نے کر دے اندر جدوں آئے نے تینج کر کے جوں لے کے آئے نے کہ امدے نے فاطمہ نو پیس کے اینو جناب آٹا بنا کے روٹی بنانا لکھن والے لکھ دینے جناب علی روسے دے نال نے بی بی فاطمہ بھی روسے دے نال نے اینج کر کے جناب آٹا گنیا گیا جناب روٹی پکائی گئی ہے ادھر دروازہ آ کے دروازہ آن والا کھٹکھٹامدا ہے آ کے کہندا ہے او گھر والے مینوں بڑی بھوک لگی ہے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ میں مسکین ہاں مینوں کھانا کھلاؤ۔ ادھروں جناب افطاری دا ٹائم ہے، اللہ اکبر کبیرہ، جناب علی فرماندے نے فاطمہ آ روٹی حسین نو دے، با جڑا دروازے تے آ جا کے انہوں دے دے۔ آپ ضرورت ہے وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ۔ اور مزہ تے وے کہ اپنی ضرورت ہون دے باوجود بندہ دوسرے نو زیادہ ترجیح دے وے۔ روٹی انہوں کھلا دیتی تے دروازہ پھر کٹ گیا، کھانا پھر پکایا گیا، پھر روٹی تیار ہے تے ادھروں دروازہ کھٹ گیا، جی کون ہے؟ میں یتیم ہاں، مینوں روٹی چاہیے دی، بھوک بڑی لگی ہے۔ اللہ سانو بھی یتیماں نال محبت کرنے دی توفیق عطا فرما۔ اللہ جی دی ماں کوئی نہیں، بچپنے دے اندر جی دی ماں چلی جائے، او ماں تے ماں ہی ہے نا، پاویں جوانی اندر کیوں نہ ٹر جائے، او پاویں بڑھاپے دے اندر کیوں نہ چلی جائے، تے پھر میں کیا اپنی بولی تے زبان دے اندر ماں دیاں یاداں مینوں دن رات آرنیاں، اوے ماں دیاں یاداں مینوں دن رات آرنیاں، اوے گلاں ہن یاد آون ماں دیاں ساریاں۔ جدوں ماں چلے جاندی ہے بڑیاں گلاں یاد آؤندیاں نے، ماں نال اٹھنا بیٹھنا بھی یاد آوندا ہے، ماں دیاں جھڑکاں بھی یاد آؤندیاں نے، ماں دیاں دعاواں بھی یاد آؤندیاں نے۔ اوے بڈھی ماں جدوں رات نوں اٹھ کے دعاواں کردی ہے، اللہ دی قسم ہے دنیا تے دن بدل جاندے نے۔ اوے ماں دیاں یاداں مینوں دن رات آ رہیاں، اوے گلاں ہن یاد آون ماں دیاں ساریاں۔ ماں نوں نہ ستایا کر، اوے رب نوں نہ رسایا کر، ماں دی تو خدمت کر کے مار جنت اڈاریاں۔ ماں دیاں یاداں مینوں دن رات آ رہیاں، گلاں ہن یاد آون ماں دیاں ساریاں۔ ماں تیری سی خدمت کر دی، سردیاں دے وچ ٹھر دی، ماں تیری سی خدمت کر دی، سردیاں دے وچ ٹھر دی، گلے تھام تے خسرن، گلے تھام تے خسرن او دیاں راتاں ساریاں،
گلاں یاد آمن ہن ماں دیاں ساریاں او فیصلہ آبادیہ ذرا جملے تے غور کرنا جتھے تیری ماں گئی اوتھے تو بھی ایک دن ہے جامنا جنہ دیاں ماما چلے گئیاں نے پوچھنا کاری عتیق نو جی دی ماں چلے گئی ہے پوچھنا حاجی صاحب نو جنہ دی ماں چلے گئی ہے میرے بڑے بزرگ دے بھائی نے جنہ دیاں ماما کوئی نہیں جتھے تیری ماں گئی ہے اوتے ہے تو بھی جانا فامنی ایسے دنیا نو ایک دن ہے چھڑ جانا فامنی ہے دنیا ایک دن چھڑنا پینا بندیا تو جان دیا کر لے ہن تیاریاں ماں دیاں یاداں مینوں دن رات آ رہیاں گلاں ہن یاد آون ماں دیاں ساریاں گلاں ہن یاد آون بیٹا جد باہروں آوے ماں سی انتظار کر دی بیٹا جد باہروں آوے ماں سی انتظار کر دی سینے نال لا کے پت نو بہت پیار کر دی ہس ہس کے مل دی نالے کرن ذرا کھڑیاں یاد ہس ہس کے مل دی نالے باواں کھول کے ساریاں ہس ہس کے مل دی نالے باواں کھول کے ساریاں خوشیاں تے غمیاں آون خوشیاں تے غمیاں آون ماں نہ مڑ کے آمنا رو رو کے ویکھو گے پھر قبر دیاں ڈاراں گلاں ہن یاد آون ماں دیاں ساریاں ماپیاں دی خدمت کر لے جت لے تو بازی عرشاں تے رب ہووے تیرے اتے راضی دنیا وچ ملسن تینوں عزتاں نے پھاریاں گلاں ہن یاد آون ماں دیاں ساریاں ازہر تے تھرو رو کے ازہر تے تھرو رو کے منگتا روز دعاواں اللہ مومن تے تھرو رو کے منگتا روز دعاواں جنت فردوس وچ دے دے میری ماں نو تو تھاواں جنت وچ فردوس دے دے میری ماں نو تھاواں دعا کریا کر نماز پڑھ کے دعا کریا کر اور رب ارحمہما کما ربیانی صغیرا ماں دیاں معاف کرے مولا غلطیاں ساریاں اللہ جنہ دیاں ماما چلے گئیاں نے انہ دیاں غلطیاں معاف کر کے جنت عطا کر دے دروازہ کھٹکھٹایا جناب بی بی فاطمہ دا میں یتیم میں نو روٹی دے دے روٹی دے چھڑیے پھر دوبارہ تیسری مرتبہ دروازہ کھٹ گیا میں کہتی آیا میں نو جناب روٹی چاہی دیئے جناب علی نے وہ بھی روٹی تیسری بھی دے چھڑی کہندے نے فاطمہ آج پانی پی کے روزہ افطار کر لینے ہم ہو سکتا ہے اللہ نو عطا پسند آ جائے تے اپنی جنت دا داخلہ نصیب کر دے وے تینے روٹیاں ہور ہے ہی کوئی نہیں آٹا ہی کوئی ایک ہی دا کار ہے جناب علی حیدر کرار دا کار ہے رضی اللہ تعالی عنہ وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا اور جناب علی رضی اللہ تعالیٰ عنہ
اتنا پیار میرے آقا علیہ الصلوۃ والسلام، اتنی محبت، اور جناب علی رضی اللہ تعالی اتنا ادب کرتے میرے پیغمبر دا۔ صلح حدیبیہ دے موقع تے جدوں شرطاں لکھیاں گئیاں نا، جناب علی نے اپنے ہاتھ نال لکھیا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ کافراں نے کہا اے تے اسی مندے نہیں، جے من لیا تے پھر تے رولا ہی مک گیا۔ میرے آقا فرماندے نے علی محمد رسول اللہ ختم کر کے محمد بن عبداللہ لکھ دے۔ جناب علی فرماندے نے سونیا جس ہاتھ نال علی نے محمد رسول اللہ لکھیا اس ہاتھ نال کٹ نہیں سکدا، او دے تے سیاہی نہیں مل سکدا۔ پھر میرے آقا نے محمد بن عبداللہ لکھیا۔ اینا ادب کر دے جناب علی میرے آقا علیہ الصلوۃ والسلام دے نام دا۔ اور میدان عرفات دے اندر اللہ تعالیٰ سارا نو میدان عرفات لے جائے۔ میدان عرفات دے اندر جناب علی نے کی ویکھیا کہ ایک بندہ لوگاں کرو نا بھیک مانگ رہا ہے، زیادہ راہ مانگ رہا ہے کہ مینوں کچھ دیو۔ جناب علی رضی اللہ تعالیٰ عنہ نے ویکھیا نا کہ عرفات دے میدان اندر ایک بندہ لوگاں کو مانگ رہا ہے۔ اس بندے نو مخاطب کر کے کہندے نے میرا دل کردا ہے میں کوڑا پکڑ لواں تیری چمڑی ادھیڑ دیاں کہ اس میدان دے اندر سارے رحمان کو مانگ رہے نے، تو رحمان نو چھڑ کے مخلوق کو مانگ رہے، سارے خالق تے کولو منگن تو مخلوق تے کولو منگے۔ اگر مینو اس میدان دا تقدس میرے سامنے نہ ہوندا میں کوڑے مار مار کے تیری چمڑی ادھیڑ کے رکھ دیندا۔ اور جناب علی رضی اللہ تعالی عنہ ایسے او عظیم جنہاں نے اپنے ساتھی نو کہا ابو حیاج اسدی نو کہ جاؤ میں تینوں اس مشن تے بھیجن لگا جس مشن تے میرے محبوب نے مینوں بھیجیا سی۔ جڑیاں قبراں اونچیاں نے انہاں نو برابر کر دیو، جڑیاں تصویراں نے انہاں نو مٹا کے رکھ دیو۔ جناب علی نو اج منن والے کبے تے جبے بنائے ہوئے نے، بڑا کچھ بنایا ہوا ہے۔ اور جناب علی رضی اللہ تعالیٰ عنہ 40 ہجری دے اندر کوفے دی جامع مسجد دے اندر 19 رمضان نو آپ نو زہر رود تلوار دے نال وار کر کے جناب علی نو شہید کر دیتا گیا۔ اور جناب علی رضی اللہ تعالیٰ عنہ ہمیشہ واسطے جنت دے مہمان بن گئے، شہادت دا رتبہ پا گئے، کیونکہ میرے آقا نے خود فرمایا سی وَعَلِيٌّ فِي الْجَنَّةِ علی جنتی ہے۔ اور میرا اور میری جماعت دا بلکہ ہر مسلمان مومن مواحد دا اے دل دا ایمان کہ جڑا علی نال پیار نہیں کردا وہ نبی پاک نال پیار نہیں کردا، جڑا علی نال بغض رکھدا ہے انہیں نبی پاک نال بغض رکھے ہے، انہیں اللہ نال بغض رکھے ہے۔ انشاءاللہ جنت وچ جان واسطے علی نال محبت کرنا ضروری ہے۔ جنت وچ جان واسطے جناب علی نال محبت کرنا ضروری ہے۔ جڑا جناب علی نال محبت نہیں کرے گا وہ جنت وچ نہیں جا سکدا۔ لیکن اینی بھی محبت نہ کرو کہ خلف کر جاؤ، اللہ دے نال ملا دیو۔ مقام وہی ہے جو آمنہ دے لال نے دسے ہے۔ اللہ پاک صحیح معنی دے اندر مینوں تے تہانوں صحابہ دی عظمت، صحابہ دی شان، اہل بیت دی شان اللہ منن دی اور بیان کرنے توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب